السلام علیکم۔ پنجابی فوڈ لور چینل چ جناب ساریاں نوں ساڈے ولوں سلام۔ کی حال چال آ؟ ٹھیک ٹھاک او؟ لو جی، میں، فائقہ اور عبدالہادی، اسیں کدھر ہے، کدھر آئے ہم؟ پنڈ میں۔ لو جی، اسیں آئے ہیں پنڈ میں۔ VIP ماحول، دیسی ماحول، فل لونے مٹھے چول۔ تے ہن اسیں، آ جاؤ فائقہ، اسیں تہانوں دکھاواں گے اپنے پنڈ دا، عبدالہادی دے نانے ابو دا باغیچہ۔ ویو کرو سر، ویو کرو، انجوائے۔ ایہہ ای او ماحول، ایہہ ای او ماحول جیہنوں دنیا ترسدی آ۔ ٹھیک آ جی، اسیں وی سپیشل اپنے بچیاں نوں مٹی کھلون لے گئے مٹی چ۔ کیوں فائقہ؟ یہ مٹی میں ہے نا، کیسے کھیلتے؟ کھیل کے دکھاؤ۔ ایسے۔ ایہہ مٹی چ کھلون لئی لے کے آئے جناب اسیں۔ تے ایہہ دیکھو جی، صبح صبح جدوں ستے اٹھی دا وا، تے ایہہ یقین کرو، بلیو کرو، ایہہ چیزاں دیکھ کے نا عجیب جیہی خوشی محسوس ہوندی۔ فریش سبزیاں، تازہ بالکل سبزیاں۔ ایہہ دیکھو، ایتھوں توڑ کے جس دن اسیں آئے دتا سی سرپرائز، تازہ پھلیاں توڑیاں، پکائیاں تے یقین کرو جھساں بدھ گئیاں، جھساں۔ ایہہ دیکھو کنوں لگے ہوئے نیں ماشاءاللہ۔ ایہہ امرود دا بوٹا جی، ایہہ مٹھیاں دا بوٹا، مٹھے ہوندے، ایہہ وی چوسن والے ہوندے آ جی۔ ایہہ میرا خیال کدو شریف لگے ہوئے نیں، کدو شریف دی ویل آ۔ تے اج تہانوں انشاءاللہ اسیں پورے پنڈ دی سیر کراواں گے جی۔ تے ہنے تہاڈی ملاقات کراؤنے آں عبدالہادی دے ماموں علی نال۔ ٹھیک ہے جی، ایہہ دیکھو کواں نوں پتہ لگ گیا کالے کپڑے والے بھائی آ گیا کالے کپڑے پا کے۔ ایہہ دیکھ لو، مالٹے لگے ہوئے نیں ماشاءاللہ۔ اسیں ایتھوں لاسٹ ٹائم ایہہ جیہڑے بوٹیاں توں بہت مالٹے لے کے گئے، ماشاءاللہ اینے کو مٹھے کنوں سی نا کہ مزہ آ گیا۔ او فائقہ آ رہیا اج، فائقے۔ ایہہ دیکھو نا، ایہہ چیزاں نوں ترسی دا جناب اسیں۔ تے پلیز ساڈی ویڈیو نوں لازمی لائک شیئر کریو۔ ایہہ دیسی ماحول نال تہانوں ولیج نال تھر دکھاؤنا اج میں تہانوں تھر دکھاؤں گا، ریتلا علاقہ جتھے دنیا جا کے گم ہو جاندے لوک، ہے نا، اوہ چیزاں دا وی سیر کراواں گے انشاءاللہ۔ تے دور نکلاں گے کسے پاسے نوں، فیر تہانوں میں دکھاؤں گا کیہڑے کیہڑے ٹبے تے کیہڑے کیہڑے ماحول ہوندے تے کیسے کیسے اوتھے جانور پائے جاندے آ۔ ایہہ ایہناں دے بکریاں، بکرے۔ ٹھیک ہے جی، تے انشاءاللہ جی ہن تھوڑی دیر نوں گھروں نکلدے آں تے فیر انشاءاللہ علی بھائی دے وال کٹاؤنے تے نال اسیں تہاڈے نال شیئر کراں گے انشاءاللہ کہ اسیں کدھر نوں جانے آں، تھر دے کیہڑے علاقہ دیکھ کے آؤنے، کی ماحول آ، لوک کس طرح ایتھے ملدے ورتدے نیں، کون کداں سلام کردا، کون کداں جواب دیندا۔ ٹھیک ہے جی، آ جاؤ فیر باہر نکلیے گھروں تے فیر جانے آں۔ دیکھو، میں تہانوں پورے گھر the view دکھا دیاں۔ ایہہ سارا باغیچہ گھر دے وچ ہی موجود ہے جی۔ ایہہ دیکھو، اوور آل ٹوٹل ایہہ سارا باغیچہ نا، ایہہ دیوار چار چفیرے کیتی گئی ہے۔ ایہہ جیہڑی ایہہ چار چفیرے گیٹ آ، ایتھوں دی گڈی اندر آؤندی ہے۔ اوہ گڈی کھڑی ہے جی ساڈی، اوہ دیکھو ماشاءاللہ گڈی تے آئے۔ تے ایہہ جیہڑا چاروں طرف دیوار ہے، ایہدے اندر سر تقریباً آڑو توں لا کے کھجور تک ہر قسم دا امب وی لگے ہوئے نیں، ہر قسم دا بوٹا لگا ہویا تے بڑا VIP قسم دا ماحول آ۔ توڑ تک ماشاءاللہ اوتھے تک نا اس طرح۔ ایہہ دیکھو نا، ایہہ دیکھو نا انجوائے، ایہہ لائف آ جین دی۔ ایہہ اسیں لوک ترسدے، شہری لوک جاندے پنڈ دی طرف تے پنڈ والے لوک کہندے جی شہر چ موجاں وا۔ میں کہنا کہ ایہہ زندگی بڑی بہترین آ، لیکن اوہ کہندے ساڈی زندگی ٹف آ۔ ایہدے وچ اللہ جاندا کی خوبیاں وا۔ تے جدوں وی تہانوں خوش رہن دا موقع ملے اپنی زندگی دے وچ، ایداں دی خوشی لازمی لبھیو، تہانوں بڑا سکون ملے گا انشاءاللہ۔ ٹھیک ہے جی، تے اسیں ہن نکلدے آں تے جا کے باہر تہانوں میں ایہہ وزٹ کراؤنا تھر دے علاقیاں دا، لوک مونجیاں فصلاں کس طرح چکن دے، کی کردے۔ آ جاؤ چلیے باہر۔ ہاں جی، السلام علیکم۔ اسیں گڈی وی چلا رہے آں جی، تے عبدالہادی دے ماموں نوں وی لبھن ڈئے آں۔ ہاں جی۔ ایہہ پنڈ دے وچ لبھنا بڑا اوکھا وا جی، لیکن اوہ وال کٹاؤن گئے آ کتے تے اوہنوں لبھن ڈئے آں، اوہنوں لبھ کے تے فیر تہانوں اج تھر دی سیر کراواں گے۔ ہم دیکھیں گے کون سی شاپ پر گئے۔ ہاں جی، تے وال کداں کٹاؤندے آ، اوہ علی ماموں ہیگے تے سدھے جیہے، اللہ والے سدھے جیہے بندے آ، تے اوہناں نال شغل میلہ وی بمبے بھی آتے ہیں، کہیں کہیں جاتے ہیں نا فائقہ؟ ہاں، شغل میلہ وی لاواں گے تے تہانوں انشاءاللہ نال ہے نا اسیں سیر وی کراواں گے تھر دے علاقے دی، ریتلے ریگستان جتھے دنیا گواچ جاندی آ کے، نہ پانی لبھدا، نہ پانی دی جان، نہ پتا لبھدا، نہ کوئی درخت ہے۔ تے آ جاؤ فیر چلیے آپاں۔ ہاں جی، اوہ ایہہ ایتھے آ نا، اوتھے وی لبھاں گے آپاں۔ لو جی، تہاڈی ملاقات ہو گئی علی بھائی نال، عبدالہادی دے ماموں علی نال۔ آہ لو علی ماموں، اوہ پرے دیکھو۔ علی ماموں۔ ہاں جی۔ وہ لاک کھولو بابا۔ بس، بس، کیا ہوا؟ لاک کھل گیا۔ علی، کیا ہوا؟ وال نہیں کٹوائے؟ نہیں، نہیں۔ کیوں، کی ہویا؟ شام کو۔ شام نوں کٹاؤنے؟ اوہ نائی ہے نہیں؟ نہیں۔ چلو جی، شام نوں دیکھاں گے علی وال کداں کٹاؤندا۔ ایتھے تاں نائیاں دا حال دیکھیا۔ ٹھیک ہے عبدالہادی۔ ہاں جی، عبدالہادی، فائقہ اور میں اور ساتھ میں علی ماموں۔ علی ماموں۔ اسیں کتنی دور آ گئے جناب۔ ایہہ دیکھو جی، تھر دے علاقے چ ایہہ چنے بیجے ہوئے نیں۔ ایہہ چنے، گوارا وا؟ ہاں۔ گوارا بیجیا جی۔ اصل اس علاقے چ خشک پانی۔ سارا پتہ ہے۔ ہیں؟ علی ماموں تو سارا پتہ ہے۔ ہاں، علی نوں سارا پتہ وا۔ علی کو سارا پتہ ہوتا ہے۔ ایہہ دیکھو، دور دور تک کوئی تہانوں چرند پرند نہیں نظر آئے گا۔ تے ایتھے فیر ایہہ وڈی گل ایہہ آ، ٹینشن نہیں تہانوں کسے قسم دی ہوئے گی۔ ایہہ بچیاں نوں انجوائے کرن لئی۔ بائے بائے کرو۔ یہ مجھے نہ بنا دینا۔ پکڑو، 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 پکڑو۔ کاکے، کدھر آئے ہو؟ یہ کیا ہے؟ پنڈ، یہ پنڈ ہے جی۔ لو جی، یہ فائقہ کا پنڈ ہے جی۔ ہاں جی، اسیں اتوں اتفاق دی گل ایہہ آ، ساریاں نے کپڑے کداں دے پائے؟ وائٹ کلر کی شرٹس اور بلیک کلر کی پینٹس۔ اور ہمارے ساتھ ہے علی، ہے۔ اوہ پانی روندے ہے نا، ادھر گڈی نہیں جانی۔ ہاں، کیمل کھڑے ہیں، اونٹ کھڑے ہیں۔ ایہہ دیکھو، دور دور تک تہانوں صحرا ہی صحرا ساڈے ارد گرد چار طرف نظر آئے گا۔ ایہہ ریت، ایہہ دیکھو۔ دیکھو، دور دور درخت جا رہی ہے، دور دور۔ ابھی ہم اور آگے جائیں گے، آپ کو اور تھر کا وزٹ کروائیں گے، کیا کیا کچھ ہوتا ہے۔ آ جاؤ، تھوڑا سا چیک کیتا، دیکھو ساڈے پیر کھب گئے نے ریت چ، ایہہ حال ہو گیا ریت چ۔ اگے جاندے آں، آہ ساڈی گڈی کھڑی اے، ساڈی گڈی اے کالے رنگ دی، پینٹ پائی اے کالے رنگ دی۔ کالا تیرا بسترا۔ اوہ ٹریکٹر وی آ رہیا تے نکلیے ایتھوں جلدی۔ اور پھر جب ہم تھوڑی سی دور پہنچے تو یہاں پہ ہمیں سبزہ اور گرینری نظر آئی۔ ہم نے یہاں پہ رکا اور ہم دیکھنے کے لیے آگے بڑھے۔ کیوں عبدالہادی؟ ہیں؟ ہاں جی۔ ایہہ دیکھو جی، ایتھے اس علاقے چ سیم زیادہ علاقہ وا تے ایہہ ہے نا سفیدا بہت ہوندا وا۔ پہلے پہلے لوک ایہنوں بزنس سمجھ کے بہت کیتا لوکاں نے سفیدا۔ ایہہ دیکھو، اینا کو سفیدا بیجیا سی نا کہ بس بہت زیادہ۔ میں کہیا نال بچیاں نوں تھوڑا انٹرٹین کریے، نال ایہناں نوں پتہ لگے ٹبے صحرا کیہنوں کہندے آ، ایہہ ریتلے علاقے۔ تے ایدھر دیکھو، ایہہ کی بیجیا علی، جھونا یا گوارا؟ ایہہ گوارا کی ہوندا وا؟ ایہہ گوارا بیجیا جی فیر ٹبیاں تے، کیونکہ ایتھے پانی دا نکاس ہے نہیں، بارش دے نال ہی ایہہ چیز ہونی آ۔ جدوں بارش ہونی آ، اوس ٹائم ایہہ ہونا۔ دور دور تک تہانوں دیکھو، دور دور تک تہانوں سفیدا ہی نظر آئے گا۔ ایہہ دیکھو، دور دور تک تہانوں کوئی چیز نظر نہیں آئے گی، سفیدا نظر آئے گا یا ایہہ گوارا بیجیا نظر آئے گا یا چنیاں دے موسم چ چنے بیجے ہوندے آ۔ کیوں عبدالہادی، آپ بتا۔ درخت نظر آئے۔ کیا نظر آئے گا؟ درخت نظر آئے۔ درخت نظر آتے ہیں۔ دیکھو، آگے ہو کے دکھاؤ ذرا، آگے ہو کے جاؤ، باقی آپ بھی جاؤ۔ اور علی، بڑا پیارا علاقہ یار تیرا علی۔ جی۔ کیسا خوبصورت علاقہ بنایا ہے۔ جی۔ قبضہ تیرا سارے علاقے تے۔ جی۔ علی بھائی دا قبضہ پورے علاقے تے جناب۔ ہاں جی۔ ہاں جی۔ ایہہ دور تک نا ایہی چیز تہانوں نظر آئے گی، گوارے تک، جنا مرضی زوم کر لو، دور دور تک۔ ایہہ دیکھو، دیکھ لو، ریت دے وچ اللہ تعالیٰ نے ہے نا گرینری پیدا کر دتی صحرا دے وچ۔ ایہہ تھر دے علاقے آ جی۔ یہاں پر بارشیں نہیں ہوتی۔ ہاں، یہاں پہ بہت کم بارشیں ہوتی ہیں۔ جب بارشیں ہوتی ہیں تو کسانوں کی موجیں لگ جاتی ہے اور پھر ادھر نا وہ اپنی فصل ان کی ہوتی ہے تو اچھے پیسے مل جاتے ہیں۔ صحیح ہے نا؟ چلو اگے تھوڑا جیہا ہور خوبصورت ویو دیکھدے آں، کوئی نظر آیا تے تہاڈے نال ضرور۔